نکلنے، مہمان ہی آ گئے۔ آ گئے لالیا۔ توں اندر ونجیں نا۔ مہماناں ہی اج آونا ہی، مکان پاونے۔ او جی لے۔ جناب چمکیلے، کی حال اے؟ آ بھئی، جی لیا۔ میرے دوست آئے نیں۔ ماشاءاللہ۔ امریکہ چوں۔ اوئے، امریکہ آؤندا اے۔ آہو، اوتھوں، اوتھوں۔ کی حال اے بھائی جان؟ تے کہندے اسی نا کوئی پنڈاں شنڈاں دی نا وزٹ مارنا اے۔ مسئلہ ہی کوئی نہیں، بڑے ایہناں دسیا کوئی نہیں، فیر میں آپ تے گھر میں دسیا، میں کہیا تیرا میرا۔ ہر چیز تیری اے۔ بکرے سٹواندا اے، بکرے۔ ہاں، بہو بھائی جان، بہو۔ آئیو بیٹھو۔ آؤ لالے سارے، بہو، بہو۔ اے میرا بھرا۔ ویلے چمکیلیا، چارپائیاں تیریاں ہو ہی رہیاں نیں، ہیں؟ او یار، تینوں پتہ ڈیرے داری دا ماحول اے، مہمان آئے گئے۔ بیا بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ شکر، ٹھیک ٹھاک۔ میری بھرجائی دا سنا۔ بڑے ٹائم تے آیا جی لیا۔ ہیں؟ بھرجائی تیری تھائیں اے۔ اچھا۔ خوشی دی ایہہ گل اے کہ میری سالی آئی ودی اے۔ سالی دی شادی ہوئی ہوئی؟ کوئی نہیں تھئی۔ بلا کھاں بھلا، چیک کری۔ اپنا سونیا۔ السلام علیکم۔ او، لیلا توں؟ کی حال اے جی؟ بس ہو گئی اے، بھرجائی اے تیری۔ ہیں؟ ایہہ میری زمین اے، میرے رقبے توں دور رہنا اے۔ طبیعت صحت ٹھیک رہندی اے؟ بڑے دناں بعد نہیں گئے آئے ہو۔ تسی بڑے دناں بعد آئے ہو نا، اسے وجہ توں۔ بس کاروبار، اک امریکہ دے وچوں مہمان آئے نیں۔ او، ہیلو۔ ایہہ امریکہ چوں آئے نیں، جیہڑے چک 47 امریکہ چوں۔ لعنت۔ ایہہ بھائی 47، 47 اے کھلوتا اے۔ او، اصل اچ اسی کدی امریکہ ویکھیا نہیں نا، تاں پروں۔ ہاں۔ مسکان، ارے آویں نا۔ آئی۔ سالی تے ادھے گھر والی۔ صحیح۔ جی ویریا۔ سلام کر ایہناں نوں، اک منٹ، پہلے مہماناں نوں سلام کر۔ السلام علیکم جی۔ کی حال چال اے؟ ایہناں نوں کر۔ السلام علیکم۔ ایدھر کر سلام۔ او پراں مارا توں ایویں لگ۔ منہ نال کیہا سی سلام۔ ایویں کر، اینوں کر لے ہن۔ ایتھے آ جا ہن۔ دس تے دیندی۔ ایدھر بہن دیو جی۔ تہانوں ذری تمیز کوئی نہیں میرے ہوندے، میں گھر دا وارث کھڑا۔ چلو اڈے باہر ہو، اک جیہڑی اڈے بہو۔ بہو اڈے۔ اک جیلے کول بہو تے اک اڈے باہر۔ اڑے کوئی غیر ہے نے؟ ہاں، میں کتھے بہواں؟ توں اتھے بہہ نال، بلکہ ہتھ وچ بہونے تے بہہ۔ جتھے کہو گے۔ بڑے تسی اپنے گھر آئے وے، ناں کے تہاڈا؟ عامر۔ عامر بھائی، عامر بھائی، ایہہ تہاڈا آپ دا گھر اے۔ غیرت دور اے جیویں اتھوں ملتان دور اے۔ ہاں، ٹینشن نہیں لینی۔ تساں ساڈے کول آئے وے، ہن چاہ پانی تے جیلے تساں پیتی ودے ہوسو۔ نہیں، میرے بھراواں نے کہیا جی تازہ دودھ ہوئے گا، اوتھے جا پیاں گے پنڈ وچ۔ اچھا، اچھا۔ مرے، ساڈی تاں کوئی مجھ ہی کوئی نہیں، گاں ہی کوئی۔ میں ٹھیک، تسی سناؤ، بڑے سوہنے ہو کے آئے ہو تسی۔ بس سوہنے تے میں بچپن توں ہیگا سی۔ ہاں۔ بھائی جان، گل ہی تے تھیسے نا میرے بھائی، 500 کھلا اے تہاڈے کول؟ 1000 اک ہوسی، 500 تاں کوئی نہیں اے۔ دیواں لالے۔ آ بڑیا تہاڈا آپ دا گھر اے جیلے۔ بڑا مرضی آلے وے۔ اچھا، توں بہو، میں تہاڈے ہتھ کجھ لئی آواں، ہیں؟ ایہہ تہاڈا آپ دا گھر، شرماونا نہیں۔ جیلے نا، شرماونا نہیں۔ ایہہ تہاڈا آپ دا گھر اے، میرا نہیں۔ بھائی، کجھ لونی اے؟ میں کہنی آں، ایہہ سوٹ تہاڈا پھٹیا، 1000 اک ہور لے لو، سوٹ وی لئی آیا جے۔ او سوٹ ٹھیک اے پیا، بھائی کجھ لونی اے؟ ہاں، ہاں، برگر تے شوارما لئی آنا۔ چلو میں لئی آنا، او تہاڈا آپ دا گھر اے۔ میرے واسطے جوس لئی آیا۔ لئی آنا میں۔ تہانوں ساہ چڑھے ہوئے، توڑی چکی ہوئی اے۔ نہیں، میں تھوڑا جیہا نا پریشان ہو رہی ہاں۔ میں آیا۔ ہیلو۔ کے؟ 2500 مینوں دینے ای، 500 توں رکھنا۔ رناں کہندیاں؟ رناں تیریاں، لیکن بندے کیہدے؟ بھاویں جتنے ہن، میں تینوں 250 دیساں، 750 میرا۔ سن لے۔ کے؟ 2000 تینوں ہور چھک دیاں گا۔ ہاں۔ ترکڑی پارٹی اے، dollar is my want, picking is the dollar. میں آہدا توں بے پیسے مینوں چھک دے۔ ہاں۔ 1000 توں پکا رکھ لے۔ چپ کر، توں اوتھے آ۔ میں جیویں آواں نا، توں او عامر تے دے دتے نے نا کالے۔ ہاں۔ جیہڑے بئے دو نہیں بیٹھے نال۔ توں آکھ مارو منہ تے 2000 روپیہ۔ بس ٹھیک، ٹھیک، میں آکھنا ایہدا ATM card خراب ہو۔ ہاں، اوتھے عزت بڑھا میری۔ ٹھیک اے، توں واپس آنا، میں چلے آں۔ چلو ٹھیک۔ میں آکھیا مجبور اے، تھوڑے پیسے دی کمی اے دی۔ چلو۔ ادھے دینے۔ اگر ایہہ ڈھیر پیسے دیون تے بئی تریجی بہن مسال لواں کرو۔ تیسری وی آئی ہوئی۔ ہاں۔ واہ واہ۔ ٹھیک ہی اے۔ چلو، بلا لا۔ بلا لینا، بلکہ میں اوہنوں لے تے آندا پیاں، توں چوتھی کوئی نہیں، چار نیں اوہ۔ او چوتھی اے کہنا، ہن ترے۔ کوئی اپنی کوئی۔ تے اپنیاں ہی ہن، میں پرائیاں لئی وداں۔ چلو، آئیو۔ واہگرو۔ ہور امریکہ تے بڑا پیارا ہونا اے۔ ظاہری گل اے جی، امریکہ امریکہ۔ اسی کدی گئے نہیں نا۔ چلو، تہانوں لے جاواں گے ہن۔ میں گیا سی۔ اچھا۔ ہاں، امریکہ۔ تاں تے میں کہیا توں اینا سوہنا تے چٹا ہو کے آیا۔ بس گھمن دے، 10 کو منٹ گھمیا، ماں نے آ کے اٹھا تا۔ کیوں؟ خواب وچ۔ او اچھا۔ ویسے نا مینوں بہت شوق اے امریکہ جان دا۔ ایہہ تے فوٹو ویکھ لیا کر۔ اوہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیویں میں بازار چ ویندا پیا۔ وعلیکم السلام۔ اے لالے، تریجی میری سالی اے سئیں۔ اچھا، اچھا، اوہناں نے مل لینی، اوہنوں دسنی۔ اینوں کتے لے کے آ گئے؟ ہن اتے اجڑی ودی اے، چھوڑ دیواں اوہنوں میں۔ او غیرت مند بندہ چمکیلا۔ ادھر آ بیٹھو۔ ایندے نال بہہ رو توں۔ اچھا بھائی جان، کوئی 10,000 روپیہ تے نہیں دینا تسی اینوں؟ کوئی نہیں، حالات بندے 10,000؟ او بھائی جان، پتہ کہ محسوس نہ کرے، میں لونے کونی، اے ٹی ایم کارڈ ہو گیا میرا خراب۔ اچھا۔ گل سن۔ ہاں۔ پتہ کی کی لے کے آ؟ بس ایہہ توں اتنا ای دے دے، مینوں سمجھ آ گئی اے۔ چپ۔ مینوں آ گئی اے سمجھ۔ دور دے مہمان نیں۔ لیا۔ بندے تاں چنگے ہن۔ تے اس 1000 چوں تاں 500 دے نا۔ او لے لئیں، چھتا نہ ہو۔ ہور ہے؟ ہاں، بوا ہے بھائی، ہے چھوہر جئی۔ اچھا، بڈھی تے نہیں؟ میں اوہدا چھوڑ، گالی دے۔ کھچ لیا، ہن 15 لے دینا تینوں۔ توں نہیں آکھے بھئی دیو۔ او میں کر لئی، لیکن اوہدے چوں پنج لبھنے 15 چوں۔ کیوں؟ دس، بندے میں لے آندے نے، امریکہ دی پارٹی تھرو لے آیا۔ توں ہی تاں گھروں کچھ لایا، ساریاں تاں میں آپ دیاں گھر دیاں دکھائے۔ میرے کول سارے امانت چن پئے نے تے مال تے تہاڈے کولوں ہے۔ چلو توں چل۔ میں 5 منٹاں تک آیا۔ توں ویسے آ جا، اک واری پھپھی نوں فیر لے آئیں۔ چلو۔ 15 لے لئی نوں، پھپھی دی 50 کھچاں گے۔ چلو۔ گل سن۔ ہاں۔ توں کہ اک بندے دے کتے پیسے دینے نے، ہاں۔ او رستے تے بیٹھا بدتمیزی نہ کر لوے۔ چلو، چل۔ آ جا۔ اچھا، ایہہ دسو، امریکہ دی کوئی خاص چیز یا خاص گل؟ دسو یار، تسی سارا امریکہ پھرے، میں تاں ہن گیا۔ امریکہ چ گنجے نہیں ہوندے، تاں میں ٹوپی رکھی اے۔ السلام علیکم۔ کوئی پریشانی تے نہیں ویرا؟ نہیں، نہیں، کوئی۔ فیر توں واپس آ گیا؟ او یار، مسئلہ تھی گیا۔ کی ہویا؟ کی ہویا؟ پتہ کرن دا اے ٹی ایم کارڈ مشین پھسیا۔ اوئے۔ او تاں میرا شروع توں ہی اے ٹی ایم کارڈ بھنوئیا خراب رہندا اے۔ اوہ کوئی کھبا جیہا بندہ اے۔ ہیں؟ شکورا۔ شکورا، اچھا۔ 15,000 اوندا دیونے وچ، چبل جیہا بندہ، سامان لے تے آندا پیا کھو لوے۔ اچھا، چپ کر، شرمندہ نہ کر۔ اے پئے 20,000 دے اونوں۔ شاہ صاحب، آ دے۔ پتہ کی اے؟ میں لونے کونی، مت تساں آکھو۔ نہ یار، دکھی نہ کر، دکھی نہ کر۔ تساں لیندے نہیں۔ نہ کر، نہ۔ لونے کونی۔ کنے پنج کو ہور دے دے۔ ڈائریکٹ مینوں دے دیو نا۔ ڈائریکٹ مینوں لون دے۔ سن۔ کوئی مسئلہ نہیں، تہاڈا آپدا ہی گھر اے۔ صحیح گل اے، کوئی مسئلہ نہیں۔ لالے، تیرے ہتھاں نوں فالج کیوں نہیں ہوندا؟ ڈائریکٹ پیسے لینے، میرے ہتھاں تے مادہ نکلی ہوئی اے۔ پنج۔ بھنوئیے۔ اوئے ہیلو، او بیماریا۔ بھنوئیے لگدے نہیں۔ توں اتنی نہ بے ایمانی کر۔ اچھا تے۔ اوئے اگے 1000 زیادہ لے گئے نے، چپ اوئے۔ جی۔ پنجی چوں 12,500 دے مینوں، میں نہیں لیندا۔ نہیں، میرے گھروں ٹھیک۔ پھپھی تے لے آ، تیرا کھاتہ پورا کرنا۔ پنج بیٹھ نہ تے پکڑ۔ اور نہیں بھئی، میں نہیں سندا، میں پہ دی دا۔ اس طرح بلائی بیٹھا تانوں میں۔ کوئی غیرت ناں دی چیز اے؟ پہلی دفعہ بٹھائی بیٹھے۔ پکڑ بھائی۔ 14، 14 بندے تیرے کڈھوں، میں تیرے گھروں کڈھے۔ اے پکڑ بھائی۔ گل تاں سن۔ چلو 1000 تاں بیا دے مار تے۔ کھلا کوئی نہیں، لے لئیں کہ کدی کھادے نے تیرے۔ اچھا۔ چپ کر۔ پھپھی لے آ، تینوں 15,000 لے دینا، ہن 50 دا مسئلہ کڈھیں۔ لیکن ہن توں ہتھ اگاں توں آپ نہ ہلاویں، میں آپ تکلیف کر لیساں۔ اے کیوں، میرے ہتھ نوں بواسیر؟ اے بواسیر اے تاں پیسے کھادی ویندی اے۔ اے تیرے آکھن تے ویندا پیا میں۔ موجاں مار۔ اچھا، مینوں ایہہ دسو، امریکہ دی کوئی فیمس ڈش جیہڑی تسی لوک بہت شوق نال کھاندے ہو؟ امریکہ دی سب توں مشہور جیہڑی ڈش، اوہ سیویاں۔ او، سیویاں۔ اچھا، تسی ٹینشن نہیں لینی، میرا خاوند بڑا ہی مہمان نواز ہے۔ اور بڑا ہی غیرت مند اور بڑا ہی نا ایماندار ہے۔ چلو ماشاءاللہ، ویکھ لئیے۔ اوہ تاں تسی ویکھ ہی رہے ہو۔ گوشت کہندا بعد ہی لیاواں گا، پھپھی نوں لین گیا۔ او، پھپھو آ رہی ہے۔ ہاں جی۔ چلو یار، چلیے، چلیے۔ کیوں؟ چلیے یار۔ صبر تے کرو، اجے تے پھپھی آ رہی ہے، خالہ یار، سانوں جلدی ہے تے چلو چلیے۔ اسی چلنے آں۔ اسی چلنے آں۔ ہاں جی۔ او یار، تے پھپھی تے ویکھ۔ اوئے، اسی رہ مکے۔ نہیں یار، بس کوئی نہیں یار۔ او خان جلدی ہے تے بس یار، چلنے آں اسی۔ نہیں، 2 منٹ رکو۔ بھائی، خاندان وکھائے گا تہانوں، تسی رکو سہی۔ نہیں، بس۔ اجے خالہ وی مسئلہ ایہہ ہے۔ مہربانی۔ نہیں، نہیں، اسی کہ ساڈے کول ایہہ ڈالر سی جیہڑے اسی کنورٹ کرا کے تہانوں دے دتے آ۔ خالہ۔ ہور پیسے نہیں ساڈے کول۔ خالہ وی ختم ہو گئے۔ اجے تے باجیاں اوہدیاں رہندیاں نے۔ قسم چکا لو، ختم ہو گئے۔ او، تہاڈا اپنا ہی ایمان نال ختم ہو گئے نے۔ نہیں ہیگے۔ سمجھو تے سہی، گل تے سنو۔